سید اسرار بخاری، سید ابرار بخاری کو کریم اللہ صحت کاملہ عطا فرمائے، محبوب شاہ صاحب کو کریم اللہ پاک حسین کے قدموں میں جگہ عطا فرمائے، مالک کریم ان کے بچوں کو شاد و آباد رکھے، رزق عطا فرمائے۔ اب آپ کے سامنے واجب الاحترام ذاکر اہل بیت اکبر علی قریشی، انشاءاللہ ان کے فوراً بعد ذاکر اہل بیت عبداللہ حسین جعفری صاحب بھی خطاب فرمائیں گے۔ سارے مل کے بابا سے پہلے صلاۃ پڑھو، صلی علی محمد و آلِ چلو جڑے اس عبادت تو رہ گئے ہو، با جماعت سارے مل گئے بابا دے بلند صلوات پڑھو، صلی اللہ علیہ وسلم۔ اجازت ہے نا میں ذکر پاک شروع کرا، صدات غیر صدات تو اجازت لے کے زیادہ دیر نہیں، میرا بھائی تشریف فرما بڑی دور دراز تو سفر کر کے مظلوم پرسا دے اتنا سارے ادا کر بانے مان کے آدھے سزا بدا ہے، بس اکھنا چاہنا مولا تھوڑا ٹورا قبول مضبوط نہ میں عیسائیاں دی عطا ہے، سجدہ دی عطا ہے، میں نہ چیز دو دو گھنٹے پڑھ سکتا، فضائل بھی جانے ہیں، خطبے بھی آنے ہیں، ربائیاں بھی آدی ہیں، ممبر رسول تے کھڑا، بس ایک دا ایک بیان کرنا چاہتا ہوں۔ مالا سائیں صاحب صحت کلی عطا فرمائے، سارے کا ٹورا یا قبول مضبوط فرمائے۔ جداں بھائی جان میری سینٹ جتھا میرا بھائی میرا مرشد شہزادی جو پڑھ نہیں سکیا، میرا دل ہے وہ دل دی حسرت پوری کر چکی، صدقہ صدقہ بسم اللہ کر، جدو میری سین بھائی جان خالی والی ہے نا، ہائے صدقہ تو جو میرے پاس ہے سکی دیں آنی سجاتا، میں بسم اللہ کر صدقے آ کے اپنے منسنے تے بیٹھی ہے نا میری سین، جڑا سید بیٹھے ہو معاف کرے تھوڑی کنیز دا پوترا، پڑھنا کچھ ہو رہی میرا دل بن گئے جو سید نہیں پڑھ سکیا وین کرا مرشد دا بھی حکم آئی، جدا بھائی جان خالی ولی ہے نا شبیر دی پاک اماں، بھائی جان سکیاں دیاں نہیں سجاتا، ہائے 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 تو بڑا مصائب دا جملہ کیڑا میری ذاکری چ ہوسی، رونا تیرا اپنا نصیب دے، بسم اللہ کرا مولا جو قبول فرمانے، ملک دا نام وردا کر، ملک صاحب تشریف رکھ دے، مولا یاتی بڑی جلدی کر رہے ہیں، دیاں ویکھیاں نہیں کون ہے ساڈے ماں دی مسنت بہن علی، ہائے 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 تے میری سین تلیاں ٹے کے اٹھی تو رو کہیں گے میں سجانا ہوں میں تو اڈی ماں، انتظار تو میں کرائے نہیں آکھ جانے تو 1600 میل دی تھکی ہوئی سین دے آنے، تو جو تسا میرے پاس رکھنی ہے ایک مصائب دا جملہ آکھنا چاہنا، بڑا اوکھا وین کرنا چاہنا، شریفو اے او سین جیڑی بابے دے بعد 75 یا 95 دی زندہ رہی، جتنے جی زندہ رہی ہے بھائی جان سجے ہاتھ نال تسبیح نہ پڑھ سکے، میں بسم اللہ کراں، میں بسم اللہ مولا تڑے دیاں تے بہنے تے پڑھ دے ہون، آخری ویلے میری سین دا ایک دک بہن کر کے طالب دعا ہوں، بھائی تشریف رکھ دے، ملک صاحب آخری ویلے میری سین دا، میری سین پوتراں کو سدے حسین جی اماں بسم اللہ کراں، حسن جی اماں میرے قریب آؤ، جی اماں کیا آکھنا چاہندے ہو، بھائی جان میری سین رو کہندی ہے میرا لال ونجو نانے دے مزار تے میرے صحت یابی دی دعا مانگا، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، ملک دے ذاکر تشریف رکھ دین، میرا جملہ تو قبر دی کنا تا یاد رکھ سی ذاکر تے اے پڑھ دینا
جو میری سین نے آکھا بنجو نانے دے مزار تے سیت یابی دی دعا منگو میں ایا کچھ آکھنا چاہنا ممبر رسول تے کھڑ کے جو میری سین نو حسین نال محبت اتنی ہے پتا ہا جو میرے آخری ویلا ہے بابے دسے میرے دی تیری دکھاں تو دن چھوٹ ویسی بسم اللہ کراں بسم اللہ کراں میرے استاد محترم تشریف لے آئے شریفو دوویں بیرا دوڑ دوئے نانے دے مزار تے آ کے قرآن پڑھنا شروع کیتن ادھروں میری سین دا بھائی جان آخری ویلے فضا بین کو سڈے نے فضا بین جی سین جدا میرے پتر آوڑ نہ میرے پتراں موت دی اطلاع نہ دیویں پہلے کھانا کھلاویں وقت میرے موت دی اطلاع دیویں میں اپنے حجرے چ پیوندی ہاں بسم اللہ کراں اس تو وڈی جلدی میں کر ہی نہیں سکتا زاکری تے جلدی دا جوڑ کوئی نہیں توجہ میرے پاس رکھنی شریفو جس ویلے یہ گل میری سین آخی نے جناب فضا کو میرے حسین کو تس بہوں لگتی ہے بسم اللہ کراں میں اپنے حجرے چ پیوندی ہاں جدا تسبی دی آواز بند تھی وجے سمجھ لیں زہرا دنیا تو ٹر گئی بسم اللہ کراں بس شریفو دوویں بھرا آئے نانے دے مدار تے قرآن مدد پڑھ دین قرآن پڑھ دیں پڑھ دیں بھائی جانو حسین کھڑا ہوئے ویر دے پاس دیکھ کے فرمائیں دن حسن ویر قرآن بند کر جڑا ماں پیغام دیتے ہی دے بسم اللہ کراں نانے گڑی سا دوواں بھرا میں قرآن بند کیتے بھائی جان حسن امیر اگے وے دین نانے دے مزار تے جھنکے رو کے آدھے نا نا ایک سنجان میں ہوں میں حسن امیر ہاں نا نا ساڑی ماں بیمار دعا منگو صحت یاب ہو جاؤں گے بھائی جان میرے آقا آواز نہیں آیا جس ویلے رٹھے نہ جا حسن امیر دعا منگ دے بھائی جان شبیر نے دامن لپے حسن امیر تو امیر ہے امیراں کو منگن والا ڈا نہیں آتا بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں کربلا دا غریباں مرشد میں کربلا دا غریباں بھائی جان حسین ان جڑے جے میں قران جن دے نانے دے مزار تے جڑے رو کے فرمے دے نانا میں کو سنجان میں کربلا دا غریب حسین میرے آقا دی قبر پھٹی کمر توڑے بھائی جان نبی باہر آئے رو کے فرمے دے میرا لال گھر لگا ونجو ماں مار گئی بھائی جان دوویں شہزادے دوڑ دے آئے کدی حسن جان دے ہیں کدی شبیر جان دے بسم اللہ کراں آخری جملہ بھائی جان اتائیں دروازے تکل باب کیتے میری سین فضا دروازہ کھول دوواں بیراواں دے پاس ڈٹھاؤ شہزادے آؤ پہلا کھانا کھاؤ وت ماں کو ملے بسم اللہ کراں جڑے مکانی آئے بیٹھے میں بسم اللہ کراں صدقے مولا تڑے قبول فرماوے عزادار ہو جس ویلے یہ گل سنیے اس حسن امیر خاموشن حسین تڑپ کے آدھن اما میں کو سنجان میں حسین صدقے صدقے اما میں کو سنجان میں حسین جنی اما مار بنجنا انہوں نے کھانے یاد نہیں رہا عزاداروں میرے آقا دوڑ دے ہوئے ماں دے خیمے آما دے بھائی جان حجرے چاہن عزاداروں قیامت دا منظر آئے میرے آقا آئین ماں دے قریب گالج ماما پائیں قیامت دا منظر آئے عزادارو پہلے حسن ودین ود حسین ودین جس ویلے حسین ماں دے گالج ماما پائیں عزادارو قیامت دا منظر حسین دیا بابا بھائیں چھوٹیئیں عزادارو میری حسین حسین دے گالج ماما کڑیئیں شبیرو کے اندر اما آج پتہ لگائے حسن امیر میں کربلا میں صدقے بسم اللہ کراں حسن امیرے میں کربلا دا غریبا اما نہیں ملا میں ہٹیا ویندا گل یاری علی رات نہ آویں عزادارو چھوڑ دیتا سارا مضمون آخری جملہ بھائی نو ممبر دیوا ہو گئے میری سین دا جنازہ تیار عزادارو کفن غسل نہیں پڑدا کفن تے غسلاں دے محتاج نہیں اے اول اللہ مرن میری سین دا بھائی جان جنازہ تیار تھے آئے جڑے رومن آئے بیٹھے میں شبیہ دی ماں دی غربت پڑھدا بنا ہن وی شرم کیتی بیٹھا شبیہ دی ماں دی غربت رون دے کیتے جے رونا میرے پاسے ویکھے عزادارو میرے آقا سارے آئے نا ماں دے جناز عزادارو سارے آئے نا ماں دی میت عزادارو حسین شبیہ نہیں آئے شبیہ دا بابا رو کے آئے او میرا شبیر کہن گیا ہے اونوں آکھو جلدی آئے ماں دا آخری دے
रिश्तेदार कर लवे अल्लाह दारो जिस वेले शबीर नू पता लगाए जिस वेले शबीर नू पता लगाए जो मेरा बाबा मैं कु सड़ेंदा पे शबीर वखरा रोंदा बैठा है दीवार ते मत्था लाई बैठा है करो खेंदे बाबा मैं हो दो तो ही ना मिल सा जदा तई मैं कुमाप न सदे मैं फखरे ईसा मेरी मां फखरे मरियम है अल्लाह दारो ये गल कीती है मेरे आका दो ने आए इन जाए जिमें गवाई जान दौड़ दे माएन मां दे कदमा ते झड़ पैन रो के आएन भाई जान आके मां दे गल च बाबा पाइन आवाज आई है जिब्राईल जी रब्बे जली जल्दी फरिश तोड़ हूरां दे वाल खुल गए अल्लाह दारो फरिश्तियां तो छस्पियां छुट गईयां है